टाल दनी हिकु हिक महबूब जो अल्लाह दे नबी अर्श ते गए अली वापस नहीं आए तो शायर ने बड़ी सोहनी गल मनी आ जदों तीक ना दिल ते चोट लगे अख चों बरसात नहीं चलदी उंदी जुल्फ तू पुछियां बाज कदे मंजल वल रात निकल हाकिम असनैन देना ना जाई किसे होर दी बात नहीं चलदी आजा वापस अर्श तू धरती ते ओ तेरा बिन कायनात नहीं चलदे तेरे बिन कायनात विच हर बदबख्ती नूं कायनात विच हर बदबख्ती नूं चंगा भाग हजूर पे देंदे गफलत विच सुतियां अखियां नो सदा जाग हजूर पे देंदे सदा जाग हजूर पे देंदे एक नात ذکر علی ہو گیا تے سارا کام سمجھو بچ اگر حسین بھی ہو گیا میرا دل سے ذکر حسین کرا لیکن وہ میرے محسن نے پڑھ دیتا ہے تے میں تے چلو بھی سنا دے ساں تے جڑے جڑے بندے پاویں تھوڑے بیٹھے ہو نا بیٹھے حضور دی مرضی نال ہو ہیں اے اوے آئے جنہوں سرکار بلایا ہے تے جنہوں نہیں نہ بلایا ماشاءاللہ بستراں تے الحمدللہ پین مل کے پڑھنا کہ جنہیں جنہیں اللہ نو مناونا ہے جنہیں نہیں مناونا وہ چپ کر کے بیٹھا رہے تو جنہیں مناونا وہ میرے نال مل پڑھا جنہیں جنہیں اللہ نو مناونا ہے سونے دیا کر لو غلامیاں جنہ جنہ اللہ نو مناونا ہے سونے دیا کر لو غلامیاں جنتوں وچ گھر جنہ پونا ہے سونے دیا کر لو غلامیاں ہے جنہ جنہ اللہ نو مناونا سونے دیا کر لو نبیاں دا سونے سلطان دا پلا پھڑو والتے قرآن دا نبیاں دا سونے سلطان دا پلا پھڑو والتے قرآن دا بختانو جنہ چمکونا ہے سونے دیا کر لو غلامیاں جنہ جنہ اللہ نو مناونا ہے سونے دیا کر لو عمران بھائی کہ کسے نہیں سننے ہارے کسے نہیں سننے ہارے کسے نہیں سننے ہارے قبر لائے اشر دہاڑے ہونا جی میں مدنی چانا سونے دیا کر لو غلامیاں جنہ جنہ اللہ نو مناونا سونے دیا جڑے بلی بل دن نا اینج وڈیاں ساریاں سلواراں ادو بھی کونج لئیاں تے ادو بھی کونج اچیاں سلواراں لے تے شاعروں نے بار لکھیا ہے کہ کڈھ دیو دل وچ فتور نو کڈھ دیو دل وچ فتور نو منو مدنی دے نور نو پھر تساں بڑا پچھتانا ہے سونے دیا کر لو غلامیاں جنہ جنہ اللہ نو مناونا ہے سونے دیا کر لو مکتا ہے
کہ عزیز ولا نزدیک ہے پلے اجڑی وال تو بریں کے ہوندے تو آقا نے لگونا ہے سونے دیاں کروں غلام۔ میرے بھائی بڑے پیارے ہیں، انہوں دا حکم ہے، میرے دل تا شوق تا نہیں سی اور کلام پڑھن دا، لیکن بھائی سرفراز نے کیا ہے پھر میں پڑھنا تاں جے تسی سارے مل کے بینا پڑھو۔ جس بندے دا دل نے اج دی رات حضور سانو اپنے روزے تے بلا لمن تو پھر میرے نال ہی مل کے پڑھے نے تو میں دیکھنا ہے کون پیسوں دی کوئی لوڑ نہیں، لاجپال دا بڑا کرم ہے اور سرکار دی دعاواں الحمدللہ صبح کماوی دا شامی کھا لو دمی پھر دے دینا بس ہے نہیں تے پیسے دی کوئی مسئلہ نہیں تے مل کے پڑھنا ہے۔ تھوڑا ساؤنڈ سیٹ کر سونا بیڑا محمد والا لیندا پہ اتاریاں جنہوں آواز اللہ دیتی وہ تو پڑھو جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا محمد والا لیندا پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا تسا نہ پڑھیا تھا اسے گل میں بار بار کیتے رکھنا تے تسا مول ہن میں کہ نہیں پہ چھڑ دا جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑ محمد حاجی اور روزت جاندے جاندے حاجی اور روزت جاندے میں جے روندے کرلاندے جند مک چلی یارو جند مک چلی یارو جند مک چلی یارو ہتھاں دے جھنڈے جند مک چلی یارو جند مک چلی یارو مکیاں نا انتظاریاں جس نے دین جانا کر لو تیار شالا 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 او دن بھی آوے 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 شالا او دن بھی آوے سونا سن کول بلاوے شالا او دن بھی آوے سونا سن کول بلاو رل مل ویکھن روزہ سیاں ایسا جس نے دین جانا کر لو تیاریاں بیڑا محمد وال آبے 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 میں زمزم پیواں پیواں آبے میں زمزم پیواں تے مراں تے جیواں صدقہ نوریاں دا سن میریاں زاریاں جس نے مدینہ